إلى فأوحى إلى عبده ما أوحى. اللہ تبارک و تعالی کلام مقدس سے ارشاد فرمائیں اور یاد رکھ جے تک میرے مدنی کو محمد مصطفیٰ خاتم الانبیاء عبدہ و رسولہ اللہ دا نبی اللہ دے سامنے دعاواں منگن والا اللہ دے اگوں ہاتھ پھیلاون والا اللہ دے اگے درخواست کرن والا اللہ دے حکم دی اطاعت فرماون والا اللہ دے فرمان دے اتے چلن والا اللہ دے احکام کو بیان کرن والا جب تک نہ منے معراج ثابت نہیں اور ایویں ایک قدم اگوں تے آکھساں کہ جب تک صدیق تے ایمان نہ آنے نہیں. نعرہ تکبیر اللہ اکبر. ایمان نالا کو جس ویلے حضور دا معراج ہویا ہے اللہ اللہ حضور دے معراج دا سارا جہان سن کے تے انکار پیا کریں دے ابو جہل بھجدا ودے خوش تھیا ودے جو اج گل ہاتھ آ گئی. بھائی آرام کرو میرے عزیز آرام فرماؤ سکون نال آرام فرماؤ شور شر نہ کرو جڑے ویلے آواز آوے بس دروشی پڑھ کے جا کرو. حضرت بیٹھے نے کہ سارا مکہ اور مکے دے سردار سے خوش تھے ودے نے کہ اج اسا کو موقع ہاتھ آ گئے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے خلاف گل کرن دا کہ اگے اے پیغمبر گال کریں دا ہا زمیناں دی ہن تے گال فرمیندے آسماناں دی کہ ایک رات بھی نہیں گزری رات دا کچھ حصہ نہیں گزریا کہ میں مکے تو چلیا اور ساری سیر کرینے مسجد اقصا تے وقت مسجد اقصا وچ نمازاں پڑھ کے پڑھا کے تے وقت صخرہ بیت المقدس تے سیڑھیاں لگے نے تے ول پہلا آسمان دوجا تیجا چوتھا پنجواں چھٹا ستواں تے سدرۃ المنتہا جنت دیاں سیراں تے سارا معراج مکمل کر کے نمازاں دے ہدیے تے تحفے وصول کر کے اجا رات بھی نہ گزری ہے تے میں مکے وچ آ گیا. سارے کافر بھجدے ودن آدھے اے ایسی گال کیتی ہے جو اج وقت حضور دی نبوت دراز کھل رہا ہے. سارے انکار پہ کریں اور سب تو پہلے کتابیں چاہتے کہ ابو جہل پتہ ہے کتھا گئے ابو بکر دے دروازے ابو بکر دے دروازے سے گئے ان کے دروازہ کھٹکھٹائے آخر سے صدیق رضی اللہ عنہ سارے چاکو رضی اللہ عنہ حال سمیت ما قال صاحب کا آخر لگا پتا ہے کہ آج او تیرا ساتھی تے تیرا پاک نبی محمد عربی صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم تسلیما کثیرا کثیرا پتا ہے اج تے نوی گال تے فرمیندے نے کوئی بندہ من سکدے کہ ایک رات دے اندر اتنا بڑا سفر زمین دا تے 3500 سال دا سفر آسمانہ دا جو ہر آسمان دے درمیان 500 سال دا سفر 3500 سال تے رات بھی نہیں گزری فرمیندن کہ میں اے ساری سیر کر کے ول آیا اے کلا ابو بکر جڑا چپ کر کے کھڑ کے تے آدھے گل سنو میں کو ہور نہیں پتا میں کو اے دسو کہ جو آدھے پہلے اے ایا گال میرے پاک محمد فرمائیے جو تسا آدھے پہ ہو ایا گال تسا پہ کریں دے ہو یا میرے مدنی پاک فرمائیے انہاں کے نانا اسا حضور دی زبان مبارک کو سنیے آدھے اگر مدنی آ کے صدق رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت حضرت
بکر والذی جاء بالصدق وصدق به. اللہ فرمائیں دے میں تے او ذات پاک ہاں والذی اور میرا نبی پاک جڑا صدق تے سچ گن کے آئے. او بھی تصدیق کرن والا کون ہے؟ ابی بکر. تے جے ابی بکر تے ایمان کوئی نہیں تے پھر معراج تے بھی ایمان کوئی نہیں. جے معراج منے سے تے ابی بکر بھی مننا پوسی، جے معراج منے سے تے عمر بھی مننا پوسی. حضور نے فرمایا عمر یا عمر ابن الخطاب الناطق بالحق والصواب شہید المنبر والمحراب. آپ نے فرمایا عمر حاضر یا رسول اللہ. فرمایا میں کو اللہ نے جنت دی سیر کرینے ایک مکان وکھایا جیڑا سفید موتیاں دا بنیا ہویا مکان ہے. جنت دا ہر مکان عجیب ہے جن دے بارے وچ میرا مدنی خود پہ فرمے دے کہ ما لا عین رأت ولا اذن سمعت. ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر على قلب بشر او كما قال النبي صلی اللہ علیہ وسلم. حضور نے فرمایا جنت دا نعمتاں تے کہیں اکھ نے دکھا نہیں تے کہیں کن نے سنیا نہیں تے کہیں دے دلاں وچ گمان نہیں گزریا. ایندا مطلب سمجھ ورنہ سن دے تے اساں بھی کھڑے ہیں پڑھ دے اساں بھی کھڑے ہیں قرآن دے اندر تے جنت دا نعمتاں دکھیاں بھی ہن ویلے مدنی محمد مصطفیٰ نے. تے کیا مانا ما لا عین رأت ولا اذن سمعت. انسان محدثین علماء فرمین کہ اجمالی طور پہ آکھنا کہ میں لاہور جاندا اے الگ گال ہے لیکن ایک تفصیل دا جانن الگ گال ہے. جنت دی مجموعی نعمتاں دی تفصیل جیڑی ہے او جب تک مومن جنت وچ نہ ویسی نہ کوئی جان دے تے نہ کوئی جان سکدے. فرمایا جنت دعا کر مسلمانوں اللہ سب مسلمانوں کو جنت الفردوس نصیب فرماوے. اللہ زندگی وچ اپنا گھر تے روضہ نبی دی زیارت نصیب فرماوے اور اللہ موت دے بعد جنت الفردوس وچ جویں اج تحفے وچ اکٹھا کیتے ایویں جنت الفردوس وچ اکٹھا فرماوے. کیوں او دا کرم ہو سی او دی رحمت ہو سی تے جنت کوئی گل کوئی نہیں بلکہ رب جڑے ویلے دیون چاہندے خود بہانے بھی آپ کیا بنیں دے. رحمت حق بہانہ میں جویت بہانہ میں جویت. اللہ دی رحمت جیڑی ہے کوئی بدلہ نہیں منگدی اسے بہانہ جان دی ہے. ہو سکتا ہے تیرے منہ وچوں ایک کلمہ نکل ونجے توحید دا تے اللہ 70 سال دے قبراں دے سجدے معاف کر چھوڑے. مسلمانوں قبراں تے ضرور ونجو فاتحہ پڑھی کرو دعا منگی کرو لیکن کہیں قبر تے جھکن سجدہ کرن چمن جائز کوئی. نعرہ تکبیر. یاد رکھو اگر دنیا میں اللہ دی ذات دے سوا کہیں کو زندگی وچ یا روزے دے بعد سجدے دی اجازت ہوندی تے محمد مصطفیٰ کو ہوندی. نعرہ تکبیر. او یار میں اپنے وقت تے جیسانا وقت تے برسا کوئی فکر نہیں ہے. نعرے شر نہیں میں کو کوئی دوڑ کرے نہ خوشی تھی ہے کوئی جیون نال میں جی بسا. ان اجل اللہ اذا جاء لا يؤخر لو كنتم
لو کنتم تعلمون. حضرت علی کو ایک دن سیدنا علی سارے چاکو رضی اللہ عنہ ایک آدمی پوچھا ہوا کہ سائیں جنگ دے وچ کچھ تے احتیاط فرمائی کرو، تساں تے لڑائی اس طرح لڑ دے وے کہ اپنے وجود کو بھی بھول ویندے وے. آپ نے مسکرا تے کیا پیارا جواب دیتے، فرمائے نے میری موت میری زندگی دی حفاظت کریں لیے. واقع صحیح موت دا کیا معنی، فرمائے نے جب وہ وقت اپنے کنوں پہلے آ نہیں سکتی تے ول آپ ودی پارے دیں دیے. ایک دن آپ نے خارجیں دے مقابلے سے تیاری کی تھی جنگ دی. ایک دو آدمی آ گئے، انہوں نے آ کے کہ حضرت علی صحیح سا کو تیرے نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، بڑی عقیدت ہے، مہربانی کر کے جڑا کل دا سفر اختیار پہ کرے لے سفر معطل کر دیو، کل سفر نہ کرو. صحیح بھائی آرام نہیں آتا میاں، مہربانی کرو، چپ نہیں آتی گھر بن کے سم پو، میں تو تکلیف ضروری نہیں کی بیٹھا. بس درود شریف یا کچھ نہ ایک کوئی علاج ہے درود شریف. جڑا آلے سی نہ مانے ہوں درود شریف کیا نہیں پڑھیا، سارے درود شریف پڑھو. جڑا آلے دا بیٹھا ہوئے سمجھ کے نہ درود نہیں پڑھتا. آخر لگا سائیں جڑا کل تسا پروگرام بنایا نا جنگ تے ونجن دا کل چھوڑ دے. آپ نے فرمایا کیوں؟ آخر لگا سائیں چاندر جڑا ہے نا انہاں جہانے وچ او نحس برج تے انہیں جہانے وچ سفر کیتے ہوئے تے لڑائی لڑے ہوئے تے تو کوئی شکست آوے سی. اساں تواڈے بڑے خیر خواہ ہیں، اساں نہیں چاہتے تسا ہفتہ ٹھہر ونجو، اے 17 برج کولو نکل ونجے، پیچھے او ساد تھی وے سی، تواڈی کامیابی تھی وے سی. تے ہن اگر سفر کرے سو تے اے کامیابی نہ تھی سی. اج کل مسلمانے دا عقیدہ تے کہیں نہیں ہو جو منگل تے بدھ سفر نہ کرے گے. ہاں ماشاءاللہ خیال کرے گے، پکائی بیٹھو نا. ہاں بالکل یاد رکھے ہوئے منگل تے بدھ سفر نہ کرے ہوئے. بلی اگو لنگ ونجے تے ول بھی سفر تے سویرے ویندے پہ ہو تے عورت ٹکر پوے، رات کو عورت دے پچھو بج دن سویرے ٹکر پوے دا کہ کم نہیں تھیندا. رات جا کنجا بنی کرن شریف میرے نہ اپنی عزت دا خیال ہے نہ بھرا دی عزت دا خیال ہے. تے سویرے راہ وچ ٹکر پوے کہ عورت منحوس ہے لا حول ولا قوت الا باللہ. پچھو کوئی سادجہ مارے گو توبہ توبہ کہ میرا کم رول گھتی ہے. یہ سارے ابو جہل برادری جی رسم ہے. اودو دعویٰ کریں نور دا تحقیق کرو ان اللہ خلق النور یوم الاربعاء. اللہ نور بدھ والے دی پیدا کیتے. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا فرمانے کہ جیڑی کتاب طالب کو شروع کرو بدھ شروع کرو، کیونکہ اللہ نور بھی بدھ پیدا کیتے، علم بھی نور ہے. بدھ شروع کرے سو تے کتاب اللہ کرے سی جلدی سمجھ آسی. اور نور نال پیارے بدھ منحوس ہے. ہفتہ اتوار سوار اساں اے اللہ پیدا کیتے تے منگل بدھ ول جا پتر منگل جائے مار سٹوں یہ منگلے بدھ جو سارے جائے ودن میں گھروں کٹ چھوڑوں جی داد نے ڈیوں جی اترے منگل جو جم پین تے منگل تے بدھ جڑا مر پوے ان کی جنازہ ہی نہ پڑھوں رکھے رہن حضرات آپ جمعرات پہ پڑھوں. کوئی عقل کرو یہ دین ہے کفر ہے. ان عدت الشہور عند اللہ 12 شہرا. اللہ فرمے دے میں 12 مہینے پڑھین، انہاں دے بناون والا بھی میں، انہاں دے دین رات دے چلاون والا بھی میں. ایک دن وچ میں چاہنا تے کئی دے گھر وچ پتر جماعت خوشیاں چا کروینا، دوجے دا پتر مار کے تے غمیاں چا کروینا. جہاڑے بھی میں دے راتی بھی میں دیا. ہن سن میرے پیارے علی کیا جواب دیتے.
اللہ فرمایا نے اچھا میں جنگ نہ کراؤنا کسی نہ جنگ نہ کرو کیوں انہاں کسی اج کل ستارہ جڑا ہے نا وہ ناس برج چاہیں گے آپ نے فرمایا اچھا چندر اج کل اگر ناش برج کے فائن قمرهم جنہیں نال میں لگن پہ نا انہاں دا چندر کتنا ہے اج کل نہیں سمجھے گل انہیں فرمایا جی میرا چندر آیا کھڑے نہ ہو سکے تو جنہیں نال میں لگن ویلا بھی ہاں انہاں دا بھی کوئی پیا چند ہے یا یہ ہوئے انہاں آخیا کہ یہ ہونا کہ انہاں دے نہ ہو سکے جی پیچھے برابر متھا دے سوئے کوئے اللہ اکبر حضور نے فرمایا عمر حاضر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت نہ آوے درود پڑھ گیا یہ درود کم آتی حضور فرمائے اقربکم الی شفاعتا یوم القیامت اکثرکم علی صلاتا حضور نے فرمایا قیامت والے جاڑے میرے او زیادہ بندے قریب ہو سن جڑے میرے اتنے زیادہ درود و سلام بھیجے اور میں دعوے نالا دا الحمدللہ کہ تیرے ملک دے اندر علماء دے بند کو اللہ شرف دیتے کہ سب تو زیادہ درود پڑھن والے تے پڑھاون والے اے ہومن کیونکہ جنہ دا دین نکل دے تے آدم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور جنہ مجرے تے گانے وچ گزارنا ہوئے قوالیں وچ گزارنا ہوئے انہاں کو تے ود ربیع الاول وچ نصیب دیندے حضور حضرت عمر نے فرمایا حاضر سائیں فرمایا میں جنت دی سیر پہ کرے نا میں ایک گھر ڈٹھم سفید موتیاں دا بنے ہویا مکان اور موتی دیواراں بھی موتے دیا بنیاداں بھی موتے دیا چھتاں بھی موتے دیا اور تیرے میرے گھر سے نہیں جسا سنگے مرمر موٹے پتھر لگے کھڑے نے فرمایا نا اللہ وہ تو جنت دے گھر ہیں ہاں جی وہ جنت دے گھر ہیں دعا منگ اللہ نصیب فرما اللہ اکبر فی صدر مخبود وطلح منضود وماء مسکوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مفروشة إنا إنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين دعا کر اللہ ساکو بھی اصحاب الیمین کیوں بناوے مفسرین نے لکھے کہ سب تو پہلے پوری امت محمد مصطفیٰ وچوں اصحاب الیمین جنہاں کو دانے ہاتھ سے پروانہ ملتی وہ پہلا شخص کون سی حضرت عمر نعرہ تکبیر حضرت فاروق اعظم نعرہ تکبیر اللہ حضرت مکی تمن نظر اندازہ کرو جی آگے مسئلہ سمجھو مولانا حضرت ابن عباس کی خدمت ایک صحابی آگے ان کو مسئلہ سمجھ نہیں آیا وہ آگے صحیح تو سفر میں ہے کہ اصحاب الیمین جو پہلا پروانہ عمر کو ملتی اگر پہلا پروانہ عمر کو ملتی تو بس ابو بکر صحیح کتا حسن آپ کھل پل فضاہ کا ابن عباس حضرت مسکرات انت فرمائنے کیا بیٹا پوچھ دی عمر تے پروانے پہ زندہ ہو سی ابو بکر تے جنت جی جھوٹنا پہ ہو سی خلیفہ اول حضرت صدیق تکبیر مصطفیٰ
کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر بلکہ محدثین مفسرین نے تے اے بھی لکھے کہ جس ویلے حضرت صدیق تے انہاں دے خصوصی رفقا کو ملائکہ جنت دی طرف کی دیویں دے حسن وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمُرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا جڑے ویلے کی دیویں دے حسن پتہ ہی آپا تے جنت کی تے وجہ سکھدوں تے صدیق کیا فرمے سی صدیق پوچھی ملائکہ کولو این تذهبون عیسیٰ کو کیڑے کی دیویں دے ہو ہاں صدیق پوچھتی این تذهبون بی او اکسن سائیں جنت دے اعلی درجات جگیتی جلدو فرمایا نا میں تے جنت نہیں ویندا واکسن سہی جنت نہیں وے دے کیوں فرمایا میرے نال تے مالک بھی وعدہ کیتا ہے فی مقعد صدق عند ملیک مقتدر ساڑھا مرتبہ دے مقعد صدق ہے صدیق جو تھیا حضور نے فرمایا عمر میں جب وہ محل لٹھے تے ول میں جبریل کو لو پوچھے میں پوچھے یا اخی جبرائیل انہیں کہ حاضر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ فرمایا جبرائیل کہندا گھرے اللہ اللہ اکبر جبریل عرض کریں دے سہیں اے تواڈے خلیفہ تواڈا وزیر تے تواڈا ساتھی عمر اللہ جیندا نا تقدیر وچ فیصلہ کر چکے نے اے انہاں دا گھر ہے حضور فرمائیں کہ عمر میں تیرے گھر کو دیکھ کے اتنا پسند کیتے کہ میرا ارادہ تھے کہ میں تیرے گھر دے اندر بھی داخل تھی وہاں تے اندر بھی دیکھا کہ جڑا باہروں اتنا سونا ہے وہ اندر کیویں ہو سی لیکن فرأیت امرأۃ تتوضأ علی بابها میں دور کو ڈٹھے کہ کوئی عورت ان دروازے تے بیٹھی وضو بیٹھی کریں دی جنت دی عورت میں کو تیری غیرت یاد آ گئی ہے وقت میں تیرے اندر گھر ونجن کو اچھا نہیں سمجھا فبقى امیر المؤمنین عمر حضرت عمر خوشی کو رو پن آدن علیک اغار یا رسول اللہ آدھے سائیں کیا میں تواڈے اتے بھی غیرت کرا اگر تسا میرے گھر چ قدم چلے ہو تو میری کتنی خوش قسمتی ہوئے کہ میرے جنت والے گھر وچ بھی پہلے محمد دا قدم ہے تے ایمان نال دسو جے عمر کو نہ منو تے ول معراج کیویں حضور دا ہوندا جنت وچ گھر ٹھکڑے تو سچ منیندے نہیں وے تے معراج کیویں پکسی معراج تا پکسی میرے مدنی کو عبد من معراج تا پکسی میرے مدنی کو بشر تے سید البشر من معراج تا پکسی کہ آپ کو آمنہ دا لال تے عبداللہ دا بال من معراج تا پکسی کہ آپ دی ولادت مکے وچ من معراج تا پکسی کہ جبریل دا نزول اپنے آقا دے اتے تسلیم کر معراج تا منسی کہ مدنی تے ستا پہ خبر کوئی نہیں جبریل جگہ دا کھڑے نعرہ تکبیر اس خاطر اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير